کی سونے اللہ تیری دید دا مشتاق. میرے آقا نے فرمایا جبریل چلیے. میرے نبی نے آب تسنیم دے نال غسل کیتا. سواری تے با کے جڑے بلے براق ٹرے آؤ. نوجوانوں بڑے منظر میرے نبی نے راج ویکھے. مسجد اقصی آئی. 1,24,000 نبیوں نے استقبال کیتا. میرے نبیوں نے جڑے بلے استقبال کیتا کملی والے جا کے نبیوں دی صافے دے کھلو گئے. جبریل اذان پڑھی عرض کی دیا اللہ سارے ہی نبی نے مصلی تے کنوں کھڑا کراؤ. اللہ فرمایا جبریل جڑا سونا لگ جائے. جبریل کملی والے نے مصلی تے کھڑا کیتا. فرمایا جبریل دیکھ میرا بابا آدم پیچھے کھڑا ہو, میرا دادا ابراہیم پیچھے کھڑا ہو, حسین دی نگری دا تاجدار یوسف کھڑا ہو, اللہ نہ گلہ کرنا والا موسیٰ کھڑا ہو, حضرت عیسیٰ پھوکا مار کے مردے زندہ کرنا والا کھڑا ہو, ساری کائنات سلطان سلیمان کھڑا ہو. عرض کی دی کمری والے آؤ فیصلہ میں نہیں اللہ نے کیتا ہے. اللہ فرمایا جبریل جڑا سونا لگ جائے کملی والے آؤ میں سدرۃ المنتہا تے ویکھے آؤ, میں زمین دی تحت سرا تے ویکھے آؤ, کائنات مشرق و مغرب ویکھے, نبیاں دیاں سپاں چ چھاتی ماری, تیرے جیا سونا مینوں لبائی کوئی. جیڑا پلیا ہی حضور دے لنگر تے وہ بولے سبحان اللہ. اللہ نے رضا فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ. پروردگار نے فرمایا ابراہیم علیہ السلام زمین تے آسمان تے ملک دکھا دیتے. نوجوانوں حضرت ابراہیم علیہ السلام زمین تے بلندے آئے, آپ نے زمین والا ویکھے آئے, ایک انسان گناہ پیا کر دائے, اللہ دے خلیل تے برداشت نہ آیا. عرض کی دیا اللہ انہوں موت دے دے, او مر گیا. تھوڑا جا پتھر بلندے آیا, آپ نے زمین والا ویکھے اور انسان گناہ پیا کر دائے. عرض کی دیا اللہ انہوں بھی مار دے, او بھی مر گیا. تھوڑا جا پتھر بلندی ہویا, زمین وال ویکھیا ایک انسان گناہ پیا کر دائے. عرض کی اللہ انہوں بھی مار دے, اللہ نے انہوں بھی مار دیتا. اللہ نے فرمایا ابراہیم زمین تے چلا جاؤ, معراج کرنے آ رہے ہیں, گناہگار مروائی جا رہے ہیں. ایک میرا ماہی معراج کرنے آنا ہے, تو گناہگار مروائی جا رہے ہیں, انہیں بچائی جانے. تو مروائی جا رہے ہیں انہیں بچائی جانے. معراج تیری میری بخشت دے سامان واسطے. تھوڑا ہو رولا بولو, ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے. میرا دل کرتا ہے پہلے میں اتنے جملے دا ترجمہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کل کروا کے دیواں. میں لاہور پہنچنا میں نے سبحان اللہ دی عمر لاہور تک گزارا ہو جائے. عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا ایوی گہنا بھارا نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا وہ حد بے حد درود نبی تے جیدائے دے پسارا وہ میں قربان دنا تھی باہو جنہ ملیا نبی سہارا. میں قربان تنا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو. او معراج کرن جا رہے تے گناہگار مروائی جا رہے, اے معراج تے گئے تے سارے انہوں بخشوا کے لے آئے. شب معراج تے نبی پاک آرام فرما رہے, مدثرم بجمال ہی, مدثر دی چادر اپنے جمال تے رکھی تے لیٹ گئے.
پریشانی ہوئے نہ تے نیند نہیں آتی، کیونکہ نیند سکون دا نام ہے، سکون اچھی آتی ہے۔ نبی کریم علیہ السلام دا ایک دھیان امت دے گناہ وال تے ایک دوزخ وال چلا گیا، تے خیال آیا کہ قیامت دے دہاڑے اللہ بڑے جلال چوبے گا تے ایک گناہ دیا پنڈا چکے لے آمن گے، انہاں دا کی بنے گا؟ یار پریشان ہوئے نا علامہ عبدالمجید صاحب تے یار پتہ کی کہندہ اٹھ یار آمد تینوں تھوڑا سیر کرا کے لے آمد، ہوا بدل جائے، تیری سوچ بدلے، تیری پریشانی دور ہوئے۔ ان حضور آرام فرما رہے، مدثر دی چادر لے کے تے دل وچ پریشانی نیند نہیں آ رہی۔ اللہ نے فرمایا جبریل جی مولا فرمائی یار پریشان ہے، یا اللہ کی کریے؟ اللہ نے رضا فرمایا جبریل جا میرے یار دی بارگاہ چ چلا جا۔ عرض کی دیا اللہ کی کرا، اللہ نے فرمایا میرے یار نو پیغام دے کے آؤ۔ اللہ فرماتا معاذ آگ دے نینا والے آؤ، کملی دی پکل کالی مار لے، امت دے گناہ کالے لے کے آ جا، کالی رات میں اپنی لے لینا، آجا عرشہ تے گل کریے جی میں آنکھیں گایوں میں کر لوا، آج جی میں تو آنکھیں میں کر لوا گے۔ سید العالمین صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے تھے، اتھے انتظام کیتے جا رہے۔ اللہ فرما جبریل آج انج کر کے جنت سجا دے تے دوزخ بجا دے، حور و غلمان نو کہہ کے گل قدس دیا پتیاں لے کے میرے ماہی دی راہ وچ کھلو جاؤ، انبیاء نو کہہ کے اپنی قبوری چو نکل کے تے او مسجد اقصی چ صفاں درست کر لو تے میرے یار دے استقبال دیا تیاریاں کرو۔ جبریل دیا تے لگ دوڑا گئی ہیں، راتوں رات ملک صاحب آنا ہوئے نا، وزیر اعظم نے ہیڈ مرا لے، وزیر اعلیٰ نے ہونا ہوئے تو راتوں رات روڈ بن جاندہ ہے، کلین نمیں پا دیتے جاندے، پرانیاں چیزاں بدل دیتیاں جاندیاں۔ اللہ فرمایا میرا یار ایک صوبے تو دوسرے صوبے دی سیر کرن آ رہے نا، آج سارا کچھ نواں کر دیو۔ آج جڑا میں جملہ بولے نا ایک صوبے تو دوسرا صوبہ، اے دی میں تھوڑی وضاحت کر دے ماں۔ شریعت مصطفیٰ دا قائدہ تے کلیہ تے قانون تے ضابطہ تے اصول تے مسئلہ ہے۔ مسافر انہوں کہندے نے کہ جڑا 3 منزلہ سفر کرن دا ارادہ لے کے گھروں نکلے۔ ایک منزل دی تعریف علماء نے یہ فرمائی کہ ایک دن تے رات وچ انسان پیدل جتنا آسانی نہ سفر کر لوے انہوں ایک منزل کہندے نے۔ علماء نے دا تخمینہ لگایا تقریباً 18 میل، یعنی جڑا 56 میل دا ارادہ کر کے گھروں نکلے تقریباً 96 یا 92 کلومیٹر دا ارادہ کر کے گھروں نکلے او مسافر ہے۔ فرمایا گیا کہ سفر خدا دے عذابہ میں جو ایک عذاب پاویں ایک میل دا ہوئے۔ پڑھے لکھے اباب تشریف فرماؤ انسان سفر دا ارادہ کرے تے ذہن دے تھکاوٹ پہلے ہو جاندی ہے۔ ایک میل بھی سفر کرنا ہوئے تے سفر عذابہ جو عذاب ہے، تے جدو انسان تھک جاوے تے دل کردہ تھوڑی سیر کرا میری تھکاوٹ اتر جاوے، حالانکہ سیر بھی سفر ہے، سفر بھی سفر ہے، مگر سفر تھکا دیں دے تے سیر انسان نو فرش کر دیں دی۔ اللہ نے قرآن چ محبوب دی معراج نو سفر نہیں فرمایا، سیر فرمایا ہے۔ فرمایا سبحان الذی اسرا، پاک و ذات جن نے سیر کرائی۔ تو اپنے محبوب دی سیر دا ذکر فرمایا، سفر نہیں آکھیا۔ یا اللہ کیوں؟ 56 میل جڑا سفر کرے یا ارادہ کرے تے گھروں نکل پوے او مسافر او دے واسطے قانون شریعت دا علیحدہ ہے کہ زور دے 4 فرض نے او 2 پڑے گا، عصر دی نماز دے 4 فرض نے او 2 پڑے گا، مغرب دے 3 فرض نے او 3 پڑے گا، عشاء دے 4 نے او 2 پڑے گا، کیونکہ مسافر ہے۔ مسافر واسطے اللہ نے شریعت سہولت رکھی۔ اگر پوری نماز پڑھے گا تو او اللہ رب العزت نو ناراض کر رہا ہے، کیونکہ اللہ فرماتا ہے میں سہولت دینا تو لیندہ کیوں نہیں؟ کالیں دے والی دے جڑ ویلے معراج دے ذکر دی واری آئی، اللہ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ نے فرمایا میرا یار سیر کرنے آیا،
اللہ عرشہ فرشاں دا سفر ہے تسی سیر فرما رہے ہو عرض کی یا اللہ کملی والا عرشاں تے بھی مسافر کیوں نہیں بنے ہو اللہ نے فرمایا تو تے 56 کلومیٹر سفر کرے مسافر بن جانا ہے کملی والا عرشاں تے بھی مسافر نہیں بنے ہو کیونکہ مسافر ہو جائے جڑا اپنا دیس چھڈ کے پردیسی ہو جائے فرمایا میرا یار عرشاں تے بھی پردیسی نہیں بنے ہو کیونکہ آبی محمد دا دیس ہے آبی محمد دا حکومت بسم اللہ جی عظمت و شان مصطفیٰ مقام مصطفیٰ علماء حق اہل سن حکومت ایتھے بھی مصطفیٰ دی تے حکومت اوتھے بھی مصطفیٰ دی اس واسطے میں کیا ایک صوبے تو دوسرے صوبے دی سیر کرن جانا ہے اللہ فرمایا ہر چیز نوی کر دیو ہن جبریل تیاریاں کر رہے جنت سجائی جاری دوزخ بجھائی جاری فرشتے تے غلمان حکم دیتے جا رہے تیاریاں کرو تے فرشتہ پوچھا جبریل قیامت آن لگی آکھیا نہیں خدا دا ماہی آمن لگا کنیاں صدیاں واسطے آمن گئے کیونکہ اس فرشتہ نے صدیاں گزر گئی ایسا ماہی دیاں اڈیکاں کر دیا وہ ہر آدم کی رحمت تھے کسی عالم میں رہ جاتے یہ ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا بھائی رحمت وہ سارے جہانہ دینے رحمت للعالمین فرشتیاں دا بھی ایک جہان تے عالم ہے نا وہ بھی تے ترلے لیندے سانا یا اللہ ساڑھا بھی تے نبی اس کا دے بلاؤ نا اسی بھی رج دیتا کریے آج جدو پتہ لگیا ماہی آ رہے نے تے فرشتیاں پوچھا جبریل کنیاں صدیاں لیا من گئے آکھیا صدیاں دی گل نہ کرو ایمیں لیلن رات پوری لئی نہیں آنا ایمیں رات دے چھوٹے جے حصے لی اے جڑا لیلن دے اتے دو زبران ہے نا جنہوں تنوین کیا جاندہ اے رات پوری نہیں قلت دے معنی دے دیا یعنی پوری رات نہیں ایمیں رات دے چھوٹے جے حصے لی آمن گئے چھوٹا جا حصہ پتہ کتنا جیڑے پانی نہ وضو کر کے گئے سنہ جدو حضور میں راج کر کے آئے تو پانی اجے پہ چلدا سی جیڑے بستر چو اٹھ کے گئے وہ اجے گرم سی جی میں ہن کوئی اٹھ کے گئے جیڑے دروازے دا کباڑ کھول کے گئے وہ دروازے دی کنڈی پی اجے ہل دی سی اور سیرت حلویہ چ لکھا جدو حضور میں راج کرن چلے تے ایک درخت دی ٹہنی نو میرے نبی دا امامہ شریف لگ گیا وہ ٹہنی اجے پہ ہل دیئے تے میرا نبی عرشاں فرشاں دیا سیرہ بھی کر کے آ گیا رات دا ان جا حصہ لگا تے جبریل آکھیا ساری صدیاں دی گل نہ کرو ایتھے تے رات دے ہمیں چھوٹے جے حصے لی آنا ہے فرشتیاں نے عرض کی دی اللہ انیاں صدیاں گزر گئیاں کہ آنا تے رات نکے جیسے واسطے آنا ہے عرض کی دیا اللہ رات نکے جیسے لکھی بنے گا اللہ نے فرمایا فرشتے دسو دن کون چار دائے عرض کی دیا اللہ دن دا نظام تیرے ہتھا دے اندر اللہ نے فرمایا رات کون لکھے آن دائے عرض کی دیا اللہ رات دا نظام بھی تیرے ہتھا دے اندر لیلوں نے ہار دا نظام تیری قدرت دے ہتھا دے اندر ہے اللہ نے فرمایا فرشتے رات چھوٹے جے حصے لئی مان جاؤ رات بھی آسا لے آنی ہے دن بھی آسا لے آنا ہے میرے یار نو صدرہ ٹپ لین دے ہو نہ رات مکن دے واگے نہ واپس جان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری 18,000 سال دا تے سفر سی نوری سال سال نہیں نوری سال ایدی بحث کرنا وقت درکار ہے اللہ فرما کی ہویا جی 18,000 سال دا سفر ہے اسی ایک اور رات بھی 18,000 سالہ دی بنا لوانگے جیڑا رب اپنے نبیاں دے واسطے تے اصحاب کہف ولیاں دے واسطے 309 سال دا انتظام کر سکتا ہے جڑا رب نبیاں واسطے تے او آصف بن برخیہ واسطے وقت نو قلیل کر سکتا ہے کہ آصف بن برخیہ نے حضرت سلیمان دے دربار چ بیٹھ کے اے انج کر کے تے ملک سبا چ ملکہ بلقیس دا تخت لیا کے اکھ جھپکن تو پہلے نبی دے بارگاہ چ پیش کر لیا او کدوں گیا کدوں آیا کسی نو پتہ ہی نہیں لگیا تسی حولا بولو تواڈی آواز بار جانی چاہیے نہیں
اجے مست نہ ہو، اجے تے میں تانوں چیک کر رہا تساں تقریر کیویں دی سننی ہے، اجے تے میں شروع بھی نہیں ہویا بھائی۔ فرشتے پھر کہنے لگے جا جبریلا تو یار لیا، جا جبریلا تو یار لیا، ساڈا دید کرنا نا جی کردا، جا جبریلا تو یار لیا، ساڈا دید کرنا نا جی کردا، ہن یار محبوب دے سو گئے نے، ہن یار محبوب دے سو گئے نے، تو سدرا تے بیٹھا کی کردا، جا جبریلا یار لیا، ساڈا دید کرن نو جی کردا، جا جبریلا یار لیا۔ ہن جبریل پہ تیاریاں کر دیں، تیاریاں کیسی ہیں؟ محمد علی ظہوری نے علامہ صاحب دا بڑا مٹھا جا رنگ پیش کیتا، سناما بھائی؟ میں نے پتا کئی بیلی گھروں صلاح کر کے انہوں نے آج مولوی ٹیل لالے میں نہیں بولنا، جڑے بغیر صلاح دے ہو بولو سبحان اللہ۔ ایک واری سبحان اللہ کہ یہ جنت ایک درخت لگ دے، پورا پورا جب باغ لگا کے اپنے حصے دا جاؤ بھائی۔ فرشتے جدو بھی جھوک کے توڑے گاؤں والے ویکھن تے ایک دوسرے نو کہن آؤ جگہ تھی جتے نبی دا میلاد ہویا تے سنی سبحان اللہ کہہ کے گئے سارے۔ بسم اللہ چودھری بقاء اللہ صاحب اللہ تعالیٰ عمر خضری نصیب فرمائے۔ گرامی قدر محمد علی ظہوری نے جدو معراج دیاں تیاریاں ویکھی ہیں نا، تے ظہوری مرحوم نے آکھیا واشبے اسرا دیاں تیاریاں، وشاباش بے اشرا دیاں تیاریاں، اے واشب اشرا دیاں تیاریاں، عرشیاں راواں سجائیاں ساریاں، اور کس طرح سونا آخی میں اے تھے آگے شب اکلا ہاریاں۔ حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ امام فخر الدین رازی دے مرشد، آپ کو نبی پاک دی معراج دے منکر آئے تھے، کہنے لگے آسمان اچھ دروازہ کونی تے حضور کیویں گزرے؟ آپ نے فرمایا جی میں زبان نال تے کلام نہ دسیا توڑی سمجھ اچھ نہیں آنا، میں تو ہانو کر کے وکھا دینا، بھئی پریکٹیکل کر کے۔ انہاں پوچھا بابا جی کیویں؟ آپ نے فرمایا مینوں مسجد دے کمرے چ بند کرو تے تالا لگا دیو۔ لوگا تالا لگایا، حضرت شیخ نجم الدین کبرا مسجد دی دیوار دے وچوں باہر نکل گئے، کدے اندر جاندے نے کدے باہر، کدے اندر کدے باہر، کدے اندر کدے باہر جاندے، نالے فرماندے نے اے تور دی گل نہیں، اے دور دی گل ہے، اے موسیٰ دی گل نہیں، حضور دی گل ہے۔ اپنا جانا اور ہے ان کا بلانا اور ہے، دور اور معراج کے قصہ سے ہوتا ہے ایاں اپنا جانا اور ہے ان کا بلانا اور ہے۔ سنیے جبریل تیاریاں کر رہے، ادھر سید عالم صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے، جبریل عرض کی تھی یا اللہ لیاما دی ڈیوٹی میری ہے، جتنا مہمان عظمت والا ہوئے او دی سواری بھی اتنی سونی ہو دی ہے۔ مہمانہ دیا قسمہ ہو دیا، کچھ مہمان اس طرح بھی ہوندے ہوئے کہ دروازہ کھٹکاون یا ڈور بیل ہوئے نا تے ملازم نے پیجی دے پتہ کرو باہر کون ہے، وہ کہندہ جی فلاں، انہوں کہ وہ گھر کوئی نہیں، بچہ بھی باہر جا کے کہندہ ابو کہندہ نے میں گھر کوئی نہیں۔ بعض مہمان اس طرح دے بھی ہوندے نے، وہ دروازہ کھٹکاون یا بیل ہوئے نا تے پوچھی دا کون فلاں آئے، انہوں باہر آ کے ملی دا، باہروں باری ودا کر دے۔ کچھ
مہمان اس طرح دے بھی ہوندے نے کہ دروازہ کھڑکے تے پوچھی دا کون فلاں انہوں نے ڈرائنگ روم وچ بٹھاؤ کچھ اس طرح دے بھی ہوندے نے او دروازہ کھڑکاون یا بیل دیون تے باہر آ کے ملی دا تے پوچھی دا حضور تساں دروازہ کیوں کھڑکائے گھر تہاڈا ہے بوہا تہاڈا ہے جدوں دل کرے آؤ ہے نا کہ کچھ مہمان اس طرح دے بھی ہوندے نے انہاں کول پہلے وقت لئی دا پھر انہاں دا استقبال کری دا پھر انہاں نو پیار بھی کری دا تے آکھی دا تسی وقت دیو گڈی ساڈی ہوے گی ڈرائیور ساڈا ہوے گا اسی لے کے بھی جاواں گے تے چھڑ کے بھی جاواں گے تو مہماناں دیاں قسماں ہوندیاں ہر ایک مہمان دا پروٹوکول اپنا ہوندا ہے او دی عظمت دے مطابق ہوندا ہے میرے نبی نے فرمایا انما یعرف الفضل لأہل الفضل اہل الفضل حضور فرمایا عزت والا عزت والے دی عزت کردا ہے ہر مہمان دا پروٹوکول اپنا ہوندا ہے او دی عظمت دے مطابق ہوندا ہے جبریل نے عرض کی تھی یا اللہ محبوب نے آنا ہے تے مہمان بن کے آنا ہے تے سواری پروٹوکول اللہ فرمایا تو وقت لے کے آ تے اسی لے کے بھی آواں گے تے چھڑ کے بھی آواں گے تے اسی سواری اپنی بھیجاں گے 70,000 فرشتہ چھڑن بھی جاوے گا تے لیون بھی جاوے گا تے یا اللہ کیویں سواری کیڑی اللہ فرمایا میں 70,000 یا 40,000 براق بنا کے جنت وچ رکھیا ہے براق برق چو نکلیا برق بجلی براق چکے برق ودی رفتار نہ چلدا جویں اے تسی بٹن آن کرو تے بجلی کیڑے ویلے لائٹ تک یا پکھے تک پہنچ گئی پتہ چلدا او دی رفتار بھی اس طرح ہے نبی پاک نے فرمایا جتھے تک نظر جاندی ہے اوتھے تک او دا ایک قدم جاندا ہے گھوڑے نال چھوٹا تے خچر نال وڈا ہے جنتی سواری ہے اللہ نے فرمایا جبریل جاؤ جنت وچ جڑا براق سونا لگدا میرے ماہی لے جاؤ حضرت علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ علیہ لکھتے ہیں کہ جبریل جب جنت وچ آئے تے ویکھیا ہزاراں براق تے ایک تو ایک سونا ناز والا نخرے والا طاقت والا جبریل ہن چیک کر دے او جنت دی نکر وچ گئے تے ویکھیا ایک نکرے لا کے گوڈیاں تے سر رکھ کے پیا روے تے کمزور تے جوانی کوئی نہیں حسن کوئی نہیں تے روئی جا جبریل دے کندھے تے جا کے ہاتھ رکھ کے کہنے لگے تیری ساری برادری خوشیاں منا رہی تو رو رہے ہیں تینوں محبوب دے آمد دی خوشی کوئی نہیں انہیں نگاہ اٹھا کے جبریل والے ویکھیا تے کہنے لگا جبریل او بھی چاندے نے ماہی راضی ہو جائے میں بھی چاہنا ماہی راضی ہو جاوے پر کوئی ہنس کے منا لیندا کوئی رو کے منا لیندا میں رو کے منا رہا جبریل دے قریب بیٹھ گئے تے براق نو فرماتے نے تینوں کتنی دیر ہوگی روندیا ملک صاحب براق سوچی پہ گیا تے سوچ کے کہنے لگا تقریباً 40,000 سال گزر گئے میں نے حضور دی یاد چرون دیا 40,000 سال پہلے میں حضور دا نام سنیا سا تے میں نے پتا چلے ایک دن حضور نے سیر کرن آنا تے کسے براق نے سواری بن کے جانا تے جدو میں ہزارہ براقاں میں اپنی حالت ویکھی تے میں کہے سونے بھی بہتے طاقتاں والے نخرے نازہ والے بھی تے میں تے پسند نہیں نہ ہونا او دن گیا تے آج آیا تے میں 40,000 سال گزر کے حضور دی یاد چی رو رہا اتھے تے جڑا 5 نمازاں با جماعت پڑھ لوے او اپنے آپ نو ولی تے دوسرے نو دوزخی سمجھن لگ پیندا پر جنوں عشق لگ جائے نا او ناز نہیں کر دے عبادتاں تے بھی نہیں کر دے او جگراتیاں تے بھی مان نہیں کر دے او نہیں دستے لوگاں کہ میں انہیاں نمازاں پڑھنا تے میرے متھے دے محراب ہوئے بس یار دی راہ بیچ تے یار دی یاد وچ کلی پا کے بہ جاندے نے ہن 40,000 سال گزر گئے نے اڈیکا کر دیا نالے اڈیکا کردا نالے رو کے آخدا محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آ جا ڈب ہنجواں تے بچے چلے تو آویں تے تر جا اجازت دے وہ تے میں تھوڑا رنگ پیش کروں کی نام پڑھ مدینہ ٹاؤن اللہ تو انہوں مدینہ ہی لے جائے
روند نہ مارو، میں تو انہوں پچھلی باری ایجویں دا نہیں سا چھڑ کے گیا انجو سبحان اللہ میں پورا پاکستان گلی گلی پھر کے بیکھیا او بول دینے جنہ لنگر پہلے کھا لیا ہوں اچھا جی کہندے نے ہے تے صحیح مگر میں نے پتا تو تھی لنگر واسطے تے نہیں نماز اللہ آئے کو سارے اسی تے حضور دے ذکر والے لنگر لے پر سیانے کہندے نے جدہ کھائی ہو دا گائی ہے تے جدی امی دس کے بھیجا نا تو انہوں پا لیا ہی حضور دے لنگر تے او بولے سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چک دا مکلا کھلو دا ہاتھ پکڑو چک کے بے اختیار چک دے بولو سبحان اللہ میں جاگ دے کہ میں نہ گل کرنی ہے جو میں شروع ہو رہا ہوں کیاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی سا فجر پڑھا کے جانا ہے نہیں پایا جلدی جان چھڑ دے میں بندے پھر متھے لگنا ہوندہ ہے جبریل امین نے فکر انتظار کر رہے حضور دا جنہوں کسے ماہی دی تانگ ہوئے نا جنہوں کسے سونے دی سکھ ہوئے جنہوں صدر ہوئے اڈیک ہوئے انتظار ہوئے انتظار والے دی عادت ہوندی ہے الانتظار اشد من الموت انتظار موت نال بھی سخت ہوندہ ہے او اڈیا چک کے نا تے پباں پار اچھے ہو کے یار دیاں راما اڈیک دینے دم دم جان لبا تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈی کے مت ہون آوے کدروں وہاں سجن دی اے گجرات جائیے نا تے بابا کاماں والی سرکار بڑا معروف دربار شریف ہے حضرت بابا کرم الہی المعروف کاماں والی سرکار ساری زندگی بابے کمیاں نال پیار کیتا آج بھی مزار تے جاؤ ہر پاسے کان نظر آندے نے تسا انہیں کبے کدے نہیں ویکھے ہونگے کٹھے جتنے بابے کاماں والی سرکار دے دربار تے ہوندے ساری زندگی بابے کاماں نال پیار کیتا کسی عرض کیتی حضور کوئی توتے پال دا کوئی کبوتر پال دا کوئی چڑیا کوئی مختلف پرندے پال دا ایک کالے رنگ دا کان ادھر نال بھی کدے کسے پیار کیتا ہے آپ نے فرمایا سنیا کبے دی عمر بڑی لمبی ہوندی ہے علماء فرماتے ہیں کبے دی عمر 500 سال بھی ہوندی ہے حضرت بابا کاماں والی سرکار نے فرمایا میں نہ کاماں نال سواس تے پیار کرنا اور کسی دن میرے بنیرے تے او بھی کان آ کے بیٹھ جائے جنہیں کملی والے دی زیارت کیتی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تسی بھی رات نو سون لگے نا اکھیاں بند کرو نا جدو ایک باری تے ضرور رکھیا کرو کملی والے تو آ جا میں نا کدے تے تیرا جاندہ کچھ نہیں میرا کام بڑھ جاندہ ہے اڈیک کر کے دروشری پڑھ دے سویا کرو باوضو سویا کرو ہو رہے کوئی رات انجدی بھی آجے کہ میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ سلے اللہ کہتے کہتے اڈیک سچی رکھیں حضرت امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف فرما دے کہ حضرت حود علیہ السلام دے دور چک نوجوان سی دا نام سی یہودا انہیں آسمانی کتاباں پڑھیا یا دین دی کتاباں پڑھیا مذہب دی کتاباں پڑھیا کہ اللہ دا نبی آنا ہے حضرت یوسف علیہ السلام حسن دا تاجدار ہوئے گا اس نوجوان یہودا نے عرض کی تھی میں تیری اینی عبادت کی تھی ربا کہ میں مستجاب الدعوات ولی ہاں تے میں نے اس ویلے تک موت نہ دے میں جب تک میں یوسف دی دید نہ کر لوں اللہ نے فرمایا کہ انج کر او کنعان تے مصر دے درمیان ایک کنواں اس کنویں چ جا کے آرام کرتے یوسف آون گے کنویں چا کے انہیں جگہ بنائی تے دیوار وچ بیٹھ کے اللہ اللہ شروع کر دیتی تے 1200 سال عبادت کرتا رہا 1200 سال بعد حضرت یوسف علیہ السلام پیدا ہوئے جب حضرت یوسف دے بھائیاں نے آپ نو بند کے رسی لٹکائی نہ کنویں دے اندر تے رسی کٹی اچانک جبریل نے جنت و تخت لے آ کے یوسف دے قدمہ دے نیچے بچھایا اللہ دے نبی یوسف جا کے تخت پہ بیٹھ گئے او یہودا دیواری جو نکل کے آ کے تخت پہ بیٹھ گیا حضرت یوسف فرمان لگے مینوں تے ویراں سٹیا ہے تو کتھوں آیا ہے ہاتھ جوڑ کے کہنے لگا حسن دیا تاجدارا ویراں دا گلا نہ کری تینوں کھوچ ویراں نہیں سٹیا تینوں کھوچ میری اڈیکاں لگے آیا پتہ چلیا اڈیکاں سچیاں ہوں تے ماہی چل کے آ جاندے نے تو اڈیک سچی رکھ کے لیٹے آ کر تے آواز سونے نو مار کے لیٹے آ کر تے رو رو کے نہ تے مدینے باوضو سویا کر تنہائی پاک رکھو اپنی باوضو سویا کرو دروشری پڑھ دے سویا کرو
کیونکہ صوفیاء فرما دینے اور آج سائیکلوجی والے کہنے نے جدہ خیال آوے خواب بھی ہو دے آن دینے یہ تو خیال ہی مصطفیٰ دا لے کے سویا کرنا پھر خواب بھی حضور دے آمن پھر سرکار آمنا مدینے والمون کر کے سویا کر کہ نالے آکھے کر دو عالم دے داتا مدینے دے والی دو عالم دے داتا مدینے دے والی تو آجا کدی اوڑ کے کملی کالی تو عالم دے داتا مدینے دے والی نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اڈیک کر رہے ہیں یہ میں اڈیک دے یہ میں صرف اڈیک دی گل چھیڑی رکھی تھاری تقریر اڈیک تے ہو جانی ہے پر میں چونکہ واقعہ بھی سنانے تھوڑا جبریل امین علیہ السلام نے دیکھا کہ سکھ گیا کمزور جب براق ہے سونا نہیں خوبصورتے بھی نہیں صوفیاء فرماتے ہیں کہ جنہوں عشق لگ جو دیاں تین نشانیاں ہوں دیاں رنگ زرد آہ سرد چشم تر جنہوں عشق لگ جائے رنگ زرد ہو دا رنگ پیلا پہ جاندہ سک جاندہ عشق اصل ایک بوٹی دا نام ہے او دا نام ہے عشق پیچا پنساریاں کلو سنیاسیاں کلو مل دی دوائیاں چاہ حکیم لوگ پیس کے ڈال دی جس طرح انگور دی بیل ہوندی ہے یہ بھی بیل ہوندی ہے تو آنو یاد ہے کہ انگور دی بیل کسے درخت رکھو تو پورے درخت چھا جاندی ہے گھر میں رکھو پورے گھر تے چھت بنا دے دی عشق پیچا بھی ایک بوٹی دا نام ہے یہ بھی جڑے درخت چھا جاوے نا انہوں سکا دے دی عشق نو بھی عشق اس واسطے کہندے نے جدے تے چھا جاوے انہوں سکا دے دی وہ سک جاندہ ہے رنگ زرد آہ سرد جنہوں عشق لگ جاوے ٹھنڈے ہوکے بردہ چشم تر جنہوں عشق لگ جائے وہ دن بھی روندہ تے رات بھی روندہ ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے عشق جنہ دے ہڈیں رچے رونا کم انہیں مل دے رون دے بچھڑے رون دے تے رون دے ٹر دے راہی عشق والے مل دیاں بھی رون دے نے تے بچھڑ دیاں بھی رون دے نے اور رو بھی رہے تو سکھ بھی گیا تے ہاؤکے بھی باردہ ہے جبریل نے عرض کی تھی یا اللہ میں کنوں لے جاواں اللہ نے رشا فرمائے نو لے جا جڑا میری یار دیاں یادیں جی پہ روندا ہے قیامت تک امت نو پتہ چل جائے جیڑا رووے کم آندے ہی آوے گھر وچ پانچے بچے ہوواں تے جیڑا بچہ جلدی رو پیندا نا ملک صاحب ماں دا بڑا خیال رکھ دی وہ گھر نہ بھی نہ ہوئے تے ماں نے چنگا چوکھا پکایا ہوئے بوٹیاں پکائیاں ہوئے تے او دے لی ماں چنگی بوٹی سنبھال کے رکھ دیں دی باقی بچے اعتراض کرنا اے دے لی چنگی کیوں تے ماں کہندی ہے رو پیندا نا پتہ چلیا جڑا رو پوے کم ہودا ہو جاندا تائیوں تے میرے نبی نے فرمایا اب کوفہ علم تب کوفہ تباکو حضور فرما دے نے رویا کر رونا نہ آوے تو رون والا منہ بنا کے بکھا دیا کر جے تو چاہنا تیرا کام بن جائے رویا کرنا آج تے نہیں ہوتا اے آجے کم بن جاندہ ہے کیونکہ رون والے اندھا کم جلدی ہو جاندہ ہے کڈا سخت انسان جدر اکھچو اتھرو نہ آوے اللہ فرماندہ ثم قصد قلوبکم من بعد ذالک فہیا کالحجارہ او اشد قصوا پتھرہ چوتے پانی نکل دے چشمے نکل دینے اے کشمیر جا کے کو سارے چشمے پتھرہ چو نکل دینے او کڈا پتھر ہے جدے چو پانی نہ نکلے جدہ دل روے ہی نہ کتنا سخت انسان ہے پتھر نہ سخت جنہوں رونا ہی نہ آوے حضور نے فرمایا موت نے یاد کریا کر پھر ویخ رونا ہوندہ
تیرا دل نرم ہو جائے موت نو یاد کر بچیاں نال پیار کر یتیم دے سر تے ہاتھ رکھ حضور نے فرمایا دل دی نرمی واسطے اکلی حضور نے دسے عرض کی تھی یا اللہ اے تے سونا ہی نہیں گل سنا ہی دے وہ ایک دن حضرت یوسف علیہ السلام جب مصر دے بادشاہ بنے تے جنگل چو گزرے تے جبریل آ کے سواری دی مہار پکڑی تے عرض کی تھی اللہ فرماندہ ذرا نیچے آؤ آپ اترے فرمایا او ککھاں دی کلی چ جاؤ کلی چ گئے تے ویکھیا مائی وڈیری منہ چ دند کوئی نہیں تے بڑی وڈیری جی مائی چرخا پئی کتے تے چرخے دے ہر گیڑے تے مائی آکھے یوسف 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 اللہ فرمایا یوسف اس مائی نو نہ لے کے جاؤ تے ادنا نکاح کرو عرض کی تھی یہ کون ہے اللہ فرمایا زلیخا ہے عرض کی تھی یا اللہ اے تے جدو ملکہ سی تے جوان سی پوری دھرتی تے اے دے جنی خوبصورت نوجوان عورت کو نہیں سی میرے ورگا نوجوان مرد کوئی نہیں تے ملکہ سی دولت مند حسن والی تے جوان تے میں تے اودو اے دے وال نہیں بیکھیا تے ہون تے منہ تے داندی کوئی نہیں اللہ نے فرمایا یوسف تو ہاں کر جوانی اسائی دینی اللہ دے نبی یوسف نے ہاں کی تھی زلیخا جوان ہوئی شادی ہو گئی جبریل بھی عرض کی تھی یا اللہ اتے سونا ہی کوئی نہیں فرمایا انہوں یار دا پیغام دے تینوں ماہی قبول کر لیا ہے جوانی اسائی دینی ہے جبریل نے براک دے کانے چے فرمایا رونا اٹھ تینوں کملی والے قبول کر لیا ہی انہیں خوشی سے آگے پر چھنڈے جبریل فرما دینا میں جنتی جی جھاتی ماری او دے جیٹا سونا براک پوری جنت جی کوئی پتہ چلیا جو پیا من بھائے سہاگن وہی ہے او کچھ چجیاں نو ماہی قبول کر لیں تے اوہی چجاں والیاں او ماہی جے قبول کر لیں کالے انہوں تے کعبے دیاں چھتاں تے چڑھا لیں تے گورے ویخ دے رہ جان دے پر جدو ماہی قبول کر جنہوں ماہی قبول کر براق نوجوانوں تیار کیتا گیا جڑے پہلے براق تیار ہویا رسول عربی صلی اللہ علیہ وسلم آدھی سواری واسطے جبریل نے دنال 70,000 فرشتہ میرے رب نے بھیجیا آگے جبریل در مصطفیٰ تھے علامہ مجید یوسفی صاحب اندر او ستا ہے جڑا کدے ستا ہی نہیں اگے اینا جاگ دینے کہ پاؤں سوج جان دینے تے رحمت تھپکیاں دیکھے کہ دیئے کم اللیل الا قلیل نصفہو او انقص منہ قلیلا اللہ دی رحمت تھپکیاں دیکھے سنا دیئے تے رب فرماتا مزمل دی بکل والیا ادھی رات آرام کریا کرتے ادھی رات قیام کریا کرتے 2 بجے کسے دی امریکہ دی فلائٹ ہو گئے وہ 11 بجے سوندا ہے کدھرے میں ستا ہی نہ رہ جاواں تے فلائٹ مس نہ ہو جائے اور یار جدی 2 بجے دی فلائٹ امریکہ دی ہوئے 11 بجے سوندا نہیں کہ میری فلائٹ مس نہ ہو جائے تے پتہ بھی ہے ملاقات رب نہ لے تے اگے سوندے نہیں تے آج سون گئے عرض کی دی کملی والے آؤ اللہ دے نال ملاقات ہے کہ سوندے نہیں آج سون گئے ہو فرمایا کہ موسیٰ کلیم اللہ دے نبی نے کوہ دور تے جا کے عرض کر دینے رب آرینی رب آرینی رب آرینی یا اللہ جلوہ بھی کھاؤ جلوہ بھی کھاؤ جلوہ بھی کھاؤ اتنی آواز ہوں دی اللہ ترانی تو نہیں بیخ سکدا فرمایا میں جگ نو دسنا چاہنا کلیم ہوں دا جڑا اڑیاں چکے آکھے جلوہ بھی کھاؤ حبیب ہوں دے جڑا چادر تان کے سو جائے تے آکھے دیکھنا ہوے گا تے جگہ کے لے جائے کلیم اڈیاں چوکے کہندے نے جلوہ بکھا تے حبیب ہو جڑا چادر تان کے سو جائے تے آکھے ویکھنا جے تے جگہ کے لے جایا جائے اندر وہ ستا جڑا کدے ستا ہی نہیں جبریل دروازے چ کھڑے براق لے کے عرض کیتی یا اللہ آواز دے ماں اللہ فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی محبوب دا بوئے تھے آواز اچھی نہ ہو جاوے عرض کیتی کنڈا کھڑکاما فرمایا نہیں نہیں میرے ماہی نو بھی آرام نہیں کرنا تو یا اللہ بغیر اجازت ہی لگا جمع مامی جبریل ہوں اللہ فرمایا نہیں نہیں یا ایوہ الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم اے بار کی دروازے تے بورڈ لکھ کے لگانے اب بغیر اجازت اندر آنا منع ہے اللہ نے قرآن چا بورڈ لگا دیتا اللہ فرمایا او ایمان والے مصطفیٰ دا بو ہے بغیر اجازت اندر آنا منع ہے
لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم. جبریل نے عرض کی تھی دروازہ نہیں کھڑکانا، آواز دینی نہیں تے بغیر اجازت اندر نہیں جانا تے کی کرنا؟ اللہ فرمایا چھت تے آؤ. جبریل چھت تے آئے. ہن کی کرنا؟ اللہ فرمایا ففرج عن سقف بیتی، سوراخ کر وچوں گزر. عرض کی تھی سوراخ کتھے کرنا؟ اللہ فرمایا اوتھے کر جتھے سامنے میرے یار دا چہرہ ہوئے. یا اللہ کیوں؟ کدے غور کر کے اپنے اپنے بیڑے چ ویکھیا جے ماں بچے نہ بڑا پیار کر دی، مگر ماں نو سب تو زیادہ بچے نہ اس ویلے پیار آندا جدوں بچہ ستا اٹھدا ہے. غلام دستگیر صاحب، ملک حمزہ صاحب، ملک حمزہ صاحب، بچے نو سب تو زیادہ ماں نو پیار اس ویلے بچے تے آندا جدوں بچہ ستا اٹھدا ہے. ماں پورے گھر چ کسے کونے چ کم کر دی ہوئے، بچہ ستا اٹھ کے چیخ مارے ماں دی دوڑ لگ جاندی، متھا چومے گی، رخسار چومے گی، گردن تے لبا تے بوسے دے گی تے ماں کہے گی سبحان اللہ صدقے جاواں. اللہ فرما سوراخ کر میرے یار دے چہرے دے سامنے. ستا اٹھنا نا میرے ماہی نے تے ماں تے ہے کوئی نہیں جڑی آکھے سبحان اللہ. جدو میرا ماہی چہرے تو چادر ہٹاوے گا میں کہوں گا سبحان الذی اسرا، کیڈی پاک ہے میری ذات جن نے تیرے ورگا سونا بنایا ہے. یہ لاڈ میں بیٹھا سوراخ کیتا، جبریل گزر گئے. میری ملت دے نوجوانوں کھڑا کو سوراخ ہوئے گا جدے وچوں جبریل گزر گئے. پتہ جبریل کتنا بڑا؟ 600 پر جبریل دے وجود اچ. جبریل فرماتے ہیں میں ایک پر کھول دے تے پوری کائنات میرے پردے سائے تھلے آ جاتی. جتنی دیر چ انسان اکھ جھپکدا ہے نا، اتنی دیر چ جبریل سدرۃ المنتہا تو لے کے زمین دی تحت و سرا تک 70 چکر لگا لیندا. اتنا بڑا جبریل. پر اج در مصطفیٰ ہے نا تے جبریل چھوٹا جو سوراخ کر کے وچوں گزر گیا. آکھے تو ایڈا وڈا جبریل تے سوراخ کیوں گزر گیا؟ آکھے مصطفیٰ دا تارے میں کوئی جبریل بن کے آیا، میں تے اپنی ہستی مٹا کے آیا. مصطفیٰ دے بوئے تے ہستیاں لے کے نہیں آئی دی. او کسے ویکھیا نا کہ ایک بادشاہ محمود غزنوی نبی پاک دے روزہ انور تے نا جھاڑو پیا دے وے، فقیراں والا لباس پا کے. قریب تو یمن دا بادشاہ گزریا تے انہیں شاہی لباس پہنیا تے سواری تے سوار تے نوکر چاکر نال تے بڑے روب تے دب دبے نا نبی پاک دے روزے کلو گزریا. انہیں ویکھیا محمود غزنوی جھاڑو دے رہے غلاماں والا لباس پہن کے اے بھی شہنشاہ ہے. او یمن دا شہنشاہ ہے، او شاہی لباس پار کے گزریا. انہیں محمود غزنوی نے پوچھا محمود تو شہنشاہ ہے تے ایتھے جھاڑو پہ دینا غلاماں والا لباس پا کے؟ انہیں آکھے بڑے شہنشاہ دی بار گئے، ایتھے تے شہنشاہ بھی غلام بن کے آندے نے. او دوڑ کے یمن دے بادشاہ کول گیا. کیا انہیں آکھیا او محمود غزنوی تے ایتھے آ کے در مصطفیٰ تے غلاماں والا لباس پا کے تے گدڑی پا کے تے جھاڑو دے وے، تینوں شرم نہیں آئی مصطفیٰ دے بوئے تے شہنشاہ بن کے گزرنا ہے؟ انہیں آکھیا گل دی بھی ٹھیک ہے پر گل میری بھی ٹھیک ہے. او چاہندا سونیا تیرے بوئے تے شہنشاہ بھی غلام بن کے آندے نے، پر میں وکھانڈیاں کملی والیا ویکھ تیرے صدقے رب نے تیرے غلاموں نوں شہنشاہیاں عطا کیتیاں نے. یار نو مناواں دا ڈھنگ اپنا اپنا. جبریل اپنی ہستی مکا کے در مصطفیٰ تے آگے گزر گئے. قدمہ وال کھلو کے عرض کی تھی ہون کی کرا؟ آواز دے ماں. اللہ فرمایا نہیں یا اللہ کی. اللہ نے رضا فرمائی یا جبریل قبل قدمی. اللہ نے رضا فرمایا جبریل چم میرے یار دے قدم چم لائے. اللہ نے فرمایا تیرے ہونٹ ٹھنڈے کفور دے بنائے نے. جبریل نے ہونٹ نو مصطفیٰ دے قدم دے رکھے. جبریل چمی جا رہے ہوں، چمی جا رہے ہوں، چمی جا رہے ہوں. اللہ نے فرمایا جبریل ناز کر تیرے ہونٹ کفور دینے ہوتے قدم میرے نور دے. ایویں یڈیاں چوکے کہندے نے لوگ نبی میرے ورگا تے میں نبی ورگا. تے پوچھ جبریل کھولو تے پوچھ کسے اس کھولو جن نے نبی ویکھیا ہے. تو تے ویکھیا ہی نہیں. جنہ ویکھیا وہ کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں بولن دے. حضرت جیو کیسا منظر ہوئے گا کہ بشر تے چادر تان کے سوتا تے نور چمے پیا تلیاں جس دی خاطر عرش بری دیاں
اے سجیاں ہویاں گلیاں جدی بشریت دے قدم نوریاں دا امام چمیں او دے نور دا کی عالم ہوئے بس حضور نے انج کر کے چادر ہٹائی فرما کون ایسا اڈا دروازہ کھڑ کے اسے پوچھے نا کون تے بارو آواز ہو گئی ہے میں حضور نے فرمایا میں نہ کہا کرو اپنا نام دسیا کرو پاویں اپنے گھری جاؤ دروازہ کھڑکا کے حضور نے جدو چادر ہٹا کے پوچھا نا کون تے جبریل ہاتھ جوڑ کر کہتی جی جبریل آیا آؤ نہ در تصور جا کے جبریل نو پوچھے سانو کو پوچھے کون تے سی کہنے میں تے تو آکھیا جبریل میں کیوں نہیں آکھیا جبریل کہندہ میں ہی تے مار کے آیا بھائی میں ہی تے مار کے آیا تائیوں تے در مصطفیٰ تے قدم چمہ دی سعادت مل دیا میں ہی تے مار کے آیا اب میں مر جائے نا تے انسان دے رتبے بلند ہو جاندے آج جڑا میں نا میں بابا فرید نے فرمایا میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لٹ پر شرطہ بھی پہلے میں اپنی نو مارے میں صرف تو انہوں میراج نہیں سنانا میں چاہنا میراج دے ویچ جڑے میرے واسطے تو آڑے واسطے سبق نے نالو بھی ہو بھی دس دی جاما میں اپنی نو مار کے دومی ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لٹ جبریل نے عرض کی تھی کملی والیا ان اللہ اشتاق الى لقائک یا رسول اللہ عرض کی تھی سونے آج ساری دنیا رب وال ویکھیں تے رب تک دائی تیرے والے عرض کی تھی سونے اللہ تیری دید دا مشتاق میرے آقا نے فرمایا جبریل چلی آئی میرے نبی نے آب تسنیم اندے نال غسل کیتا سواری تے باقے جڑے بلے برا کٹرے آؤ نوجوانوں بڑے منظر میرے نبی نے راج ویکھے مسجد اقصی آئی 1,24,000 نبیوں نے استقبال کیتا میرے نبیوں نے جڑے بلے استقبال کیتا کملی والے جا کے نبیوں دی صحابے دے کھلو گئے جبریل اذان پڑی عرض کی دیا اللہ سارے ہی نبی نے مسلح تے کنوں کھڑا کراؤ اللہ فرما جبریل جڑا سونا لگے دائی جبریل کملی والے نے مسلح تے کھڑا کیتا فرمایا جبریل دیکھ میرا بابا آدم پیچھے کھڑا میرا دادا ابراہیم پیچھے کھڑا حسین دی نگری دا تاجدار یوسف کھڑا اللہ نہ گلہ کرنا والا موسیٰ کھڑا حضرت عیسیٰ پھوکا مار کے مردے زندہ کرنا والا کھڑا ساری کائنات سلطان سلیمان کھڑا عرض کی دی کمری والے آؤ فیصلہ میں نہیں اللہ نے کیتا اللہ فرما جبریل جڑا سونا لگے دائی کملی والے آؤ میں سدرۃ المنتہا تے ویکھے آؤ میں زمین دی تب سرا تے ویکھے آؤ کائنات مشرق و مغرب ویکھے نبیاں دیاں سپاں چ جھاتی ماری تیرے جیا سونا مینوں لبائی کوئی تیرے جیا سونا مینوں لبائی کوئی نہیں آفاق ہا گردید ام مہر بتا ورزید ام بسیار خوبہ دید ام لیکن تو چیزیں دی گئی جبریل نے کملی والے نے مسلح تے کھڑا کیتا تے نبیاں دی نماز میرے نبی نے پڑھائی توجہ ہے نماز پڑھائی میرے نبی نے او نماز جڑی اجے آئی نہیں کیونکہ نماز تے او دو ملی جدو حضور معراج کر کے واپس آئے پھر ایک جڑی نماز ہے جڑی میرے نبی نبیوں نے پڑھا کے جا رہے کیونکہ الصلاۃ معراج المومنین نماز مومنہ دی معراج نبیوں نال وڈا مومن کوئی نہیں میرے نبی فرمایا نبیوں میں معراج بعد چ کراں گا پہلے تانوں کروا کے جاواں گا بس نماز پڑھائی تے نبیاں بھی نماز پڑھ کے آکھے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے اور رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے
بس نبیوں نے نماز پڑھائی کی ہویا اے دساں تے الحمدللہ میں کئی گھنٹے درکار ہے کیونکہ اے موضوع ایسا موضوع ہے جمعہ پڑھے ہوتے پھر کدے سناواں کیونکہ میں نے کئی مہینے میں معراج شریف تے جمعہ پڑھا کے پھر انہوں مفصل بیان کرنا الحمدللہ ایک نشست وچ بیان کرنا مشکل ہے بس حضور نے نبیوں نے نماز پڑھائی آسمانی معراج ہوئی سدرت جبریل رکے براق رک گیا اگر رف آیا اعلیٰ حضرت فرماتے نے رف تیرا فر گیا جبریل پیچھے رہ گئے براق رہ گیا رف رک گیا حضور اللہ دی بارگاہ چ گئے دید کی تھی واپس آ گئے آدم آئے تھے آدم نے فرمایا کہ رب ایک ہی ہے لوگا پوچھا کنے دسیا فرمایا جبریل وہی لے کے آئے انہیں دسیا رب ایک ہی ہے ابراہیم آئے تھے فرمایا رب ایک ہی ہے اخے کنے دسیا فرمایا جبریل دسیا موسیٰ آئے تھے فرمایا رب ایک ہی ہے لوگا پوچھا کنے فرمایا جبریل دسیا موسیٰ آئے عیسیٰ آئے آدم کا عیسیٰ سارے نبی آنکھیں رب ایک ہی ہے قوم نے پوچھا کنے دسیا فرمایا جبریل دسیا حضور میں راج کر کے آئے نا اللہ نے رضا فرمایا قل هو اللہ احد اللہ نے فرمایا کملی والے تو بھی کہہ دے اللہ ہی کوئی ہے میرے نبی نے فرمایا لوگو اللہ ہی کوئی ہے لوگا پوچھا کنے دسے آجے فرمایا دسے آ کسے نہیں ویخ کے آیا ایک کوئی بس ویخ کے آگے 50 نمازاں دا توفہ تے 5 رہ گئی کنیاں نبی نو خیال آیا میں 50 لے کے چلے ساں تو سا 45 معاف کیتیاں 5 لے کے چلے اللہ فرما سونے نہیں صفر میں اپنے کو رکھ لیا 5 تو سی لے جو غلامہ نو کیا جے 5 پڑھ کے بھیج دے رہا جے اسی صفر لگا کے 50 ہی بنا کے رکھ دے رہا گے آخری گل آلہ حضرت والد مولانا نقی علی رحمت اللہ علیہ فرماتے ہیں حضور جدو معراج کر کے آئے نا تے اجے اندھیرا سی تہجد پڑھنے واسطے نبی پاک ہر میں کعبہ بل گئے تے گلی چکے تھے دے رون دی آواز آئی دائیں بائیں ویکھا کون پہ روندہ ویکھا ایک عورت کپڑیاں دی گٹھڑی رکھی ہے تے دیوار نہ ٹیک لگا کے رو رہی حضور قریب جا کے فرماتے ہیں بی بی رات نے اس ویلے کیوں رو رہی کہنے لگی جی مدینے دے کہ یہودی دی نوکرانیاں تے مکے کسی کم نہ لایا تے میں نو نال لے کے آیا تے مکے دے قریب میرے پیکیاں دا گاؤں تے میں اتھے اپنے بچیاں نو ملن گئی ایک چھٹی لے کے گئی 3 کر کے آئیاں بخار بڑا جی ہن گھر نہیں جا رہی کہ مالک نے مارنا تے بخار بھی بڑھے نبی پاک نے لو دی گٹھڑی اٹھائی تے سیر تے رکھ لی حضور فرماتے نے میں تیری سفارش کر کے آؤں حضور ٹورے تے نوکرانی کو بخار دی شدت نہ اٹھیا نہ جاوے کملی دا کونا پکڑا کے سید عالم فرماتے نے بی بی تو میری کملی دا کونا پکڑ جنہاں نو سہارے محمد دے مل جانو انہاں اٹھن تو روک ہی کوئی نہیں سکتا نوجوانو حضور آگے کے جا کے اس یہودی دا دروازہ کھڑکایا نیند خمار جو باہر آیا نبی پاک فرماتے نے کہ میں کم آیا کہنے لگا محمد میں تینوں بڑی بار رکھا میرے گھر نہ آیا کر میں تیرا کلمہ نہیں پڑھنا حضور نے فرمایا میں تینوں کلمہ پڑھانا آیا ہی نہیں کہنے لگا کدھر آئے حضور نے اپنی کنڈ پیچھو دی نوکرانی سامنے کھڑی کی تھی حضور نے فرمایا ایک چھٹی لے کے گئی 3 کر کے آئی بخار بڑھے انہوں ماری نا میں ایدی سفارش کرنا آیا ہن ایدے وال نہ ویکھتے میرے وال ویکھتے انہوں ماری نا ایدے نال میں آیا نا مدینہ کلونی والے ہو جدے نال اینے ٹور جانا ہے انہوں تے قیامت انہوں رب نے بھی کچھ نہیں کہنا حضور فرمائے دے نال میں آیا نا ہن انہوں کمی کچھ نہیں یہودی کہنے لگا محمد میں نے سچی دس کی طرح معراج کر کے تے نہیں آیا میرے نبی فرمایا میں ہن معراج کر کے آ رہا ہوں اجے تے میں یار صدیق نو بھی نہیں دسے آؤں انہیں شور مچا دیتا کہنے لگا لوگوں ایدہ کلمہ پڑھ لو سچا نبی جائے لوگوں نے آگے پوچھے آؤ ساری زندگی انکار کر دو رہے ہیں آج کیوں کلمہ پڑھے آئی کہنے لگا میں کتاب آج پڑھے آئی آخری نبی دی نشانی ہوئے گی راتی رب نال ملاقات کرے گا سویرے غلاماں دیاں گٹھڑیاں چکیا کرے وہ دی عظمت بے کہ راتی رب نہ ملاقاتاں تے آجزی ویخ سویرے اٹھ کے غلامہ دیاں گٹھڑیاں چکدا تیری معراج کے تو لوح و قلم تک پہنچا میری معراج کے میں تیرے قدم تک پہنچا گرامی قدر حضرات پھر کدے آئے تھے باقی گفتگو اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین واخر دعوایا ان الحمدللہ رب العالمین